حضرات دیوکار آخری جنتی میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا آخری جنتی جڑا ہوئے گا نا اینج جہنم دے اندر بڑا واویلا کردہ ہوئے گا کہے گا اللہ گالے اے جہنم چو میں نو کٹ تے اے دے دیوار تے کنارے تے میں نو بٹھا دے اللہ فرمان گے اس تو بات تے کوئی وعدہ تھی نہیں اللہ پکا سچا وعدہ اے دیوار تے بٹھا دے کوئی تھوڑا جے سکون دے ہوئے میں نو اللہ فرمان گے وعدہ جی وعدہ اللہ فرمان گے فرشتے انو کڑے کے دیوار تے بٹھا دیتا جائے گا دیوار تے بہ جائے گا تے بین تو بعد نا تھوڑی جیاں جی نظر اگے پے گی تے ویکھے گا کی ایک درخت بڑا خوبصورت چشمہ او دے نیچے جناب چشمہ اللہ اے اگر درخت دے نیچے میں نو بٹھا دینا تے تیریاں بڑیاں کرم نوازیاں ہونگیاں اللہ فرمان گی ابن آدم ابھی تو تُو نے مجھ سے وعدہ کیا تھا اب وعدہ خلافی کیوں کر رہے ہو اللہ گال لینجے اگر ایتھے بٹھا دمیں تے تیرا جانا کچھ نہیں اللہ فرمان گے اس تو بعد وعدہ خلافی نہیں کریں گا نہیں اللہ اتھے جناب انو بٹھان گے اتھے انو کھڑیا جائے گا بے جائے گا تو بین تو بعد نا کچھ دیر جنی دیر تک میرے اللہ نو منظور ہوئے گا بیٹھا رہے گا پانی پیوے گا پانی دے چھٹے منہ تے مارے گا ہوش آئے گی ایک اگلا درخت نظر آئے گا اللہ اے دے درخت دے نیچے بٹھا دینا اے درخت اے دے نالو سونا تے خوبصورت تے اللہ فرمان گے ابن آدم کی کرنے ہیں وعدہ خلافی بار بار کرنے ہیں اللہ تعالیٰ اس درخت دے نیچے بٹھا دینگے اس درخت دے نیچے آئے گا چشمے اندروں پانی پیوے گا پانی پین تو بعد ہوش آئے گی اگلے درخت دے نیچے اسے طریقے دنال وعدہ خلافی بار بار اینج جناب جدوں پھر پانی پیوے گا ہوش آئے گی سامنے جنتیاں دیاں آوازاں آنگیاں میریاں تو آڑیاں آوازاں آنگیاں نے جنت دا گیٹ کھلیا ہونے اینج جناب حوراں نظر آنیاں نے درخت نظر آنے نے اینج جناب محلات نظر آنے نے اللہ اے جنت دا جڑا گیٹ ہے نا اگر ایدھے اندر نا سہی تھے ایدھے باری بٹھا دے منو بلکل ایدھے قریب باری منو بٹھا دے اللہ تعالیٰ مسکرہ پہنگے اللہ فرمانگے ابن آدم تو میرے نال بار بار وعدہ خلافی کرنا اللہ ایدھے قریب منو لے جائے کوری اللہ تعالیٰ فرمانگے چلا جا اس طرح گیٹ دے قریب جائے گا پھر پتا کی عالم ہوئے گا اینج بار بار نظر مارے گا گیٹ دی اندر ہے جنتی نظر آنگے قدم نہیں گیرا کھریا اللہ تعالیٰ سارا منظر ویکھ رہنے پھر کہے گا اللہ میرے کو نہیں تھے بیٹھا جاندہ اللہ میرے کو برداشت نہیں ہونڈیا آوازہ آنڈیاں نے نیمتہ کھانڈے نے میں بار ویلا بیٹھا اللہ تیرا جانا کچھ نہیں بندہ تو گناہگار ہے تو رحمان ہے بندے پہ کرم کرنا یہ تیری شان کے مولا اللہ میں نو اندر کر دینا اللہ تعالیٰ فرمان گے ابن آدم اللہ تعالیٰ مسکرہ پہن گے اور اے حدیث جدوں میرے پاک پیغمبر نے صحابہ نو بیان فرمائی میرے پاک پیغمبر مسکرہ پہ صحابہ مسکرہ پہ اور اجدہ محدث شیخ الحدیث حدیث پڑھان دیاں مسکرہ پہن دے اور طالب علم بھی مسکرہ پہن دے خطیب مسکرہ پہن دے مقتدی مسکرہ پہن دے کیوں اللہ تعالیٰ مسکرہ پہ فرمایا جا میرے بندے تینو جنت عطا کر دیتی قدم اندر رکھے گا اللہ جنت تے پری پئیے میں کتھے جانا ہے کتھے بین ہے کتھے رین ہے اللہ فرمانگے بندیا پریشان نہ ہو گھبرانا جتنی پوری دنیا ہے او دتوں تینو ڈبل دے دا اللہ کیوں میرے نال مزاق کرنے اللہ تعالیٰ فرمانگے میرے بندے میں تینو 10 گناہ دین تے قادر ہاں اے میرے بندے پوری دنیا
जितनी दुनिया है ना इस पूरी दुनिया तो 10 गुना तेनू मैं जन्नत अता कर दीती है। जा जन्नत के अंदर दाखिल हो जा और हर नेमत तेरे ते हलाल कर दीती है। जा इस जन्नत के अंदर हलाल नेमता पकीजा नेमता खा भी और जुबान तो सुबहान अल्लाह भी कह अल्लाह अकबर अल्लाह है जी जन्नत जड़ी ना जन्नत है जी जनाब जन्नत के अंदर ए आखरी जन्नती है ना इस तो बाद जहन्नमी जहन्नम के अंदर जन्नती जन्नत के अंदर वाहुम फीका खालिदून हमेशा जहन्नमी जहन्नम के अंदर रहेंगे जन्नती जन्नत के अंदर रहेंगे।